اج اس جہان دی شان بن گئی، اج اس جہان دی شان بن گئی، مائی آمنہ دے گھر لال آیا، اج اس جہان دی شان بن گئی، مائی آمنہ دے گھر لال آیا، برکت والا سویر دا وقت سونا، لے کے رب دیاں رحمتاں نال آیا، لے کے رب دیاں رحمتاں نال آیا، ربیع الاول مہینے دی تاریخ بارہ، سارے جگ نو کرن خوشحال آیا، اللہ پاک نے بھیجیا حبیب پینا، کرو خوشیاں خوش جمال آیا، کرو خوشیاں خوش جمال آیا۔